اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ حضور نبی کریم علیہ الصلاۃ والسلام فرمائی چکم سڑائے یا کما زنانا ماخستل ماجن بادا تبارک اللذی تلاوت کئی نو اللہ تبارک و تعالی با دا سڑائے او دا زنانا قبر عذاب نبش کی و زمان خجو مسلمانان ورنو یو بل حدیث مبارک تھا، نبی کریم علیہ السلام فرمائی چکم مسلمان شجا یا سڑائے صبور ماجنا بادا دے یاسین شریف تلاوت کئے نو اللہ تبارک و تعالی با دا مسلمان شجا او سڑا ٹول اورج اللہ پر نظر چو سی ٹول اورج با اللہ کریم پا غیبان دے خپل نظر کرمی چکم مسلمان صبور ماجنا بعد یاسین شریف تلاوت کئے نو اللہ تبارک و تعالی بے خپل نظر کرم شو رہی زما خجو مسلمانان ورونو مشتفقار دا چھے کم سے کم 24 گھنٹوں سے دی قرآن تلاوت ماخوستن اور صبور نباد خام خاک ہوئی قرآن چھ اللہ تبارک و تعالی دیر زیاد برکتو نہیں شدی قرآن چھ دی دنیا و آخرت ہرا گھٹا دا خوگ شیر مرا مسلمان لش قرآن تھا ورنیز دوسلو اللہ تبارک و تعالی دے مشتا دے قرآن تلاوت کولو توفیق نصیب کی وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔